أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کاش میں یار فلسطین کا باسی ہوتا کاش میں یار فلسطین کا باسی ہوتا ورنہ اس ارض مقدس کی میں مٹی ہوتا کاش میں یار فلسطین کا باسی ہوتا یا تو میں مسجد اقصیٰ کا مینارہ ہوتا یا تو میں مسجد اقصیٰ کا مینارہ ہوتا یا میں اس پیاری سی مسجد کا نمازی ہوتا یا میں اس پیاری سی مسجد کا نمازی ہوتا کاش میں یار فلسطین کا باسی ہوتا یا تو میں قبلہ اول کا محافظ ہوتا یا تو میں قبلہ اول کا محافظ ہوتا یا فلسطین کی سرحد کا میں غازی ہوتا یا فلسطین کی سرحد کا میں غازی ہوتا کاش میں یار فلسطین کا باسی ہوتا ورنہ اس ارض مقدس کی میں مٹی ہوتا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں جس طرح سلسلہ وار میں تواڈے سامنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت بیان کردہ آ رہے ہیں وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سید الشہداء نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقیقی چچا جان اسد اللہ و اسد الرسول
سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی سیرت آپ دی شہادت دے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کراں گا۔ میرے محترم بھائیوں، بالخصوص نوجوان بھائیوں، ساڈے حقیقی ہیرو اور ساڈے واسطے آئیڈیل نبی پاک علیہ السلام دے صحابہ نے ان اداکاراں نوں، نچن والیاں نوں، گان والیاں نوں اپنا آئیڈیل نہ بناؤ، بلکہ صحابہ دی سیرت دا مطالعہ کرو اور صحابہ نوں اپنا آئیڈیل بناؤ، چونکہ وہ مغفور لوگ نے، وہ اللہ رب العالمین دے چنیدہ لوگ نے، وہ عظیم لوگ نے جنہ واسطے اللہ تعالیٰ نے رضامندی دا سرٹیفکیٹ دنیا تے ہی انہوں نے عطا کیتا ہے۔ سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے حقیقی چچا نے۔ بعض روایات دے اندر آندہ ہے کہ نبی پاک علیہ السلام نالوں 2-4 سال ہی بڑے سن عمر دے لحاظ میں۔ نبی پاک علیہ السلام نے بنو ہاشم دی ایک لونڈی دا دودھ پیتا، اسی لونڈی دا دودھ سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ میں پیتا ہے۔ یعنی اس رشتے دے حساب نال حضرت امیر حمزہ نبی پاک علیہ السلام دے رضائی بھائی بھی سن، اور حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ مکے دے مشہور جنگجو، سیپا سالار اور بہادر لوگاں دے اندر آپ دا شمار سے شکار کرن دا بڑا شوق رکھ دے سن، اکثریت نال اپنے جنگی اوزار لے کے شکار اچ نکلے رہندے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان نبوت فرمایا، مشرکین مکہ نبی پاک علیہ السلام نے عداوت رکھن لگ گئے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ اپنی زندگی نالی تعلق رکھ دے سن، اپنے معاملات نالی، نہ ہی نبی پاک علیہ السلام دی کسی معاملے مخالفت کی تھی تے نہ ہی حمایت کی تھی۔ جی میں کوئی بندہ اپنی زندگی جی مگن ہوندہ ہے، مگر آقا علیہ السلام نال محبت بڑی سی آ گئی، نبی پاک علیہ السلام نال پیار بڑا سی، خونی رشتے دے اعتبار میں۔ وقت گزردہ چلا گیا، نبی پاک علیہ السلام نے اعلان نبوت فرمایا، مشرکین مکہ نو نبی پاک نے اسلام دی دعوت دیتی، تو سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ اعلان نبوت دے 5ویں یا 6 سال مسلمان ہوئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان لے آن تو چند دن پہلے ہی آپ ایمان لے کر کے آئے۔ آپ نو نبی پاک علیہ السلام نے سید الشہداء دا لقب دیتا۔ قیامت تک جتنے لوگ شہید ہونگے اللہ دے رستے انہاں ساریاں دا اللہ تعالیٰ نے حضرت امیر حمزہ نو سردار بنا دیتا۔ آقا علیہ السلام اکثر فرمایا کرتے سن، جدوں میں میرے ابو عبداللہ دی یاد آندی ہے تے میں چچا امیر حمزہ نو ویکھ کے کلیجہ ٹھنڈا کر لینا۔ بڑا محبت والا پیار والا رشتہ سی۔ آؤ ذرا توجہ فرماؤ، حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ اللہ دے رستے شہید ہوئے، آپ نے انہوں نے اسد اللہ و اسد الرسول بھی کیا، بھی چچا امیر حمزہ اللہ دا بھی شیر ہے، اللہ دے رسول دا بھی شیر ہے۔ توجہ کرو، ذرا غور کرو، تے جڑے شہداء نے، جڑے لوگ اللہ دے رستے اندر شہید کر دیتے جاندے نے، انہاں دا مقام و مرتبہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بھی بے شمار مقامات تے بیان کیتا ہے، اور احادیث مبارکہ اندر بھی نبی پاک علیہ السلام نے انہاں دے بڑے فضائل بیان کیتے۔ تو حضرت امیر حمزہ رضی اللہ عنہ پھر سید الشہداء نے نا، شہیدان دے بھی سردار نے۔ آؤ ذرا توجہ کرے آجے، غور کرے آجے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا،
خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے اللہ رب العالمین دے قرآن دا پہلا مقام ذرا توجہ دینال سماعت کرے آجے اللہ کا حاکمین نے اعلان فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اللہ رب العالمین فرماندے نے او لوگ جیڑے اللہ دے رستے اندر شہید کر دیتے جان، اللہ دے رستے اندر کٹ دیتے جان، فرمایا ان شہداء نو مردہ نہ آکھیا کرو، انہاں نو اللہ اکبر مردہ تصور نہ کریا کرو، بلکہ وہ اللہ دے ہاں زندہ نے۔ اللہ رب العالمین فرماندے نے او شہید زندہ نے، مگر تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے۔ اے شہید دا اعزاز ہے، اے شہید نو اللہ نے عزت نال نوازے آئے، البتہ فوت ہو چکے آئے، دنیا چھڑ کے چلا گے آئے، شہید دی بیوہ دے نال نکاح کیتا جا سکتا ہے، شہید دے بچے یتیم ہو چکے نے، مگر نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل کر کے اپنے رستے دے اندر لڑن والے شہید ہون والے بندے نو اللہ نے اعزاز عطا کیتا ہے کہ اے میرا بندہ چونکہ میری رضا واسطے نے موت نو قبول کر لیا ہے، انہوں تسی مردہ نہیں آکھنا، انہوں زندہ تصور کرنا ہے۔ اللہ اکبر حضرات محترم، ایدہ اے مطلب بھی نہیں ہے، بعض ساڑھے بھائیاں نو غلط فہمی لگی، انہاں آکھیا شہید فوت نہیں ہوئے، شہید زندہ نے، بلکہ اپنے گھراں میں واپس آمدے نے، انہاں دیاں روماں اپنے گھراں چکر لاندیاں نے۔ نہیں میرے مسلمان بھائیو، اللہ فرماندے نے وَلَا تَشْعُرُونَ، شہید زندہ نے مگر تسی شعور نہیں رکھ دے انہاں دی زندگی دا، تو آڈے علم اندر نہیں کہ شہیدان دی زندگی کنج دی زندگی ہے، انہاں دی زندگی دنیاوی زندگی نہیں جویں ساڑی زندگی گزر رہی ہے۔ اللہ اکبر، اللہ نے شہید نو اعزاز دین واسطے زندہ آکھے آئے۔ اللہ اکبر، ہاں شہید زندہ ہے اللہ دیکھا۔ اگلی گال سنو، شہید دی ایسی زندگی ہے اللہ انہوں جنت دے اندر روزی بھی عطا کر دینے، اللہ انہوں رزق بھی کھلان دینے۔ ایک گال میں نہیں کر رہا، ایک گال اللہ دا قرآن کہہ رہا ہے۔ مولا کریم نے اعلان فرمایا، اللہ رب العالمین فرما دینے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عند ربهم يرزقون۔ اللہ رب العالمین فرما دینے جڑے اللہ دے رستے اندر شہید کر دیتے گئے، جڑے اللہ دے رستے دے اندر اللہ اکبر جانا دے نظرانے پیش کر گئے، وہ مردہ نہیں نے، وہ زندہ نے، بلکہ اللہ دے ہاں انہاں نو رزق دیتا جاندہ ہے، اللہ دے ہاں انہاں نو روزی عطا کر دیتی جاندی ہے۔ امام بخاری رحمت اللہ تعالی علیہ صحیح بخاری دے اندر لکھ دینے شہداء دی زندگی کیسی زندگی ہے۔ آپ فرما دینے لوگوں، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جنت دے اندر اللہ دے عرش دے نیچے سونے دیاں کندیلاں لگیاں ہوئیاں نے، یعنی پنجرے لگے ہوئے نے، تے شہیداں دیاں جڑیاں روماں نے، اللہ اکبر او پرندیاں دی مانند اللہ تعالیٰ نے بنا دیتیاں نے، سارا دن جنت دے اندر سیر کر دیاں نے، سارا دن جنت دے اندر کھاندیاں پیندیاں نے، چٹیاں چک دیاں نے۔ اللہ اکبر جدوں آرام دی لوڑ ہوندی ہے او دونا سونے دیاں کندیلیں چ جا کے پرندے آرام کرن لگ جاندے نے۔ شہداء دی زندگی جنت والی زندگی، شہداء دی زندگی کامیابی والی زندگی، شہداء دی زندگی کامرانی والی زندگی۔ آقا فرماندے نے ادھر شہید نو موت آندی ہے،
ادھر شہید نو اللہ جنت دے اندر ہوندا محل وخا دیندے نے خون دا قطرہ زمین تے گردا ہے شہید نو جنت چوندا محل نظر آ جاندا ہے اللہ اکبر اس شہادت دا لطف اس شہادت دا مزہ اس شہادت دی تسکین جڑی ہے اللہ اکبر تسی نہیں سمجھ سکتے کتنا پرسکون لمحہ ہے کتنا سعادت والا لمحہ ہے اللہ اکبر قیامت دا دن ہوئے گا جنت دے اندر لوگ جان گے اللہ شہداء نو پوچھے گا بھئی میرے شہیدو کی نعمت چاہی دیئے تواڈا کی ارادہ ہے تے شہید کہے گا اللہ سنیا میرا دل کردہ ہے تو مینوں دوبارہ زندگی دے میں پھر دنیا دے اندر جاواں تے پھر میں اللہ دے رستے اندر لڑدا اللہ اکبر مولا تیرے رستے وچ شہید ہو جاواں میرے دل دی ایوئی تمنا تے حسرت تے آرزو ہے شہادت دا رتبہ اتنا بڑا رتبہ ہے کہ نبی پاک علیہ السلام اہم پیغمبر نہیں اللہ اکبر نبیاں با امام پیغمبر اہم پیغمبر نہیں خاتم النبیین پیغمبر آقا اللہ کو دعا کریا کر دے ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا اللہ سنیا میری دعا تے میری تمنا دل دیے وے میں تیرے رستے تے لڑدا شہید پھر شہید ہو جاواں میں پھر زندہ کیتا جاواں تے میں پھر شہید ہو جاواں اللہ اکبر شہادت والی زندگی کامیابی والی زندگی ہے فیصلہ بادیہ میں پیغام دینا چاہنا اپنی فوج دے انہاں جواناں نو جڑے سرحداں دی حفاظت واسطے دن رات کھڑے نے گھبران دی لوڑ کوئی نہیں ٹینشن لین دی لوڑ کوئی نہیں اللہ دے رستے دے اندر اپنے وطن دی حفاظت کر دیا ہویا اللہ اکبر جڑا بندہ لڑدا دنیا چھڑ جائے گا وہ شہید ہو جائے گا تو شہید کا بڑا مقام و مرتبہ ہے شہید کامیابوں کا مران ہے اللہ اکبر اور دنیا دینا کافران بھی پیغام دینا چاہنا وا کس قوم نل جنگ دا ارادہ بنا دے جے کس قوم نل جنگ لڑن دی پلان بنا دے جے اللہ اکبر جڑی قوم موت تو ڈر دی کوئی نہیں جنہوں موت دی پرواہی کوئی نہیں جڑی موت نو اپنی کامیابی سمجھ دیئے جڑی موت نو اپنی کامرانی سمجھ دیئے اللہ اکبر جڑا دے ایمان نا انہوں موت دا کوئی فکر نہیں انہوں پتہ ہے اے دے موت آنی ہے او دے جنت دے انعامات لب جانے نے او دے جنت دیاں حوران دے نال ملاقاتاں ہو جانیاں نے اللہ اکبر اللہ رب العالمین نے ساڑھے واسطے انعام و اکرامی بڑے رکھے نے اللہ دے قرآن دا چوتھا تیسرا مقام سنیا جے مولا کریم فرما دے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدنا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن اللہ رب العالمین نے اس مقام تے اپنے بندیاں نال تجارت کیتی ہے اللہ اپنے بندیاں نال سودا کر دے پہنے فرمایا ہے مومنین دی جماعت ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اللہ فرما دے نے اسی مومناں نال سودا کر لیا ہے اللہ جی کس باب دا سودا اللہ فرما دے نے اسی مومناں کولوں دو چیزاں لیاں نے دو چیزاں دا سوال کیتا ہے اللہ کہندے نے مومنو اپنی جان بھی میرے رستے چلا چھڑو تے اپنا مال بھی میرے رستے چلا چھڑو اے دے بدلے اندر بے انہ لہم الجنہ میرے کولو جنت دا حق لے لو جنت دی وراثت لے لو جنت دے شہزادے بن جو اللہ اکبر فیصلہ بادیہ جان کی دتی کنے میں
اللہ نے دیتی ہے، مال دیتا کنے میں رب نے دیتا ہے۔ اللہ اکبر، یعنی اللہ تعالیٰ اپنیاں دیتیاں چیزاں دا ہی سوال کر دینے، میرے بندے تینوں جان دیتی ہے، تو میرے رستے جناب اس جان نو لا دے، میرے بندے تینوں مال دیتا ہے، اے مال میرے رستے وچ لا دے، وَأَنَّ لَهُمُ الْجَنَّةَ، میں دے بدلے تینوں جنت دا وارث بنا چھڑاں گا۔ فرمایا بدلے اندر اسی جنت دین دا وعدہ کر لیا ہے۔ وہ لوگ جڑے میدان دے اندر لڑ دے نے، کافرانو مار دے نے، خود شہید ہو جاندے نے، اللہ نے انہاں لوکاں نال وعدہ کر لیا ہے۔ اے وعدہ اللہ نے تورات وچ وی کیتا، اے وعدہ اللہ نے انجیل وچ وی کیتا، تے اے وعدہ اللہ نے قرآن پاک وچ وی کر لیا ہے۔ اللہ اکبر، شہادت دا مرتبہ بڑا اونچا مرتبہ ہے۔ توجہ کریا جے، غور کریا جے، نبی پاک علیہ السلام دے صحابہ بڑھ چڑھ کے جذبہ جناب شہادت رکھیا کر دے، شوق شہادت رکھیا کر دے۔ حضرت عمر اللہ کو دعا کریا کر دے، اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک، اللہ سونیا مینوں شہادت دی موت عطا فرما، تے موت بھی نبی پاک دے شہر مدینے میں عطا فرما دے۔ اللہ اکبر، میرے بھائیو، ساڈے بڑے اللہ کو دعاواں کریا کر دے سن، اللہ سنو شہادت دی موت عطا فرما دے۔ شہادت دی موت، اللہ اکبر، بڑا بڑا درجہ ہے۔ اللہ فرماتے نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ فرمایا میرے رستے اندر شہیدان ہون والے نو مردہ تصور نہیں کرنا، بلکہ وہ زندہ نے اللہ دی بارگاہ دے اندر۔ اللہ اکبر، تو انہاں دی زندگی دا شعور کوئی نہیں، لہذا شوق شہادت رکھیا کرو۔ جڑے غزہ شہید ہوندے پینے، جڑے فلسطین شہید ہوندے پینے، جڑے کشمیر شہید ہوندے پینے، جڑے اسلامی سرحداں دی حفاظت کردے شہید ہوندے پینے، اللہ اکبر، انشاءاللہ کامیاب و کامران نے۔ ادھر موت آندی ہے، ادھر اللہ جنت دا مہمان بنا دیندے نے، لہذا موت تو نہیں ڈرنا، اللہ دے رستے چ کھڑے ہو جانا ہے، موت تو نہیں گھبرانا، شوق شہادت لے کے ڈٹ جانا ہے۔ سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی سیرت سانو اسی بات دا پیغام پی دیندی ہے۔ اللہ اکبر، توجہ کریا جے، کون حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ؟ حضرات جی وقار میرے پیغمبر نے اعلان نبوت فرمایا، اللہ دے نبی لوگاں نو واز کریا کر دے، رب دی وحدانیت دا لوگاں دے سامنے اعلان کریا کر دے۔ میرے پیغمبر ایک دن مکے والیاں نو اللہ دی توحید بیان کر دے پہنے، فرمایا مکے والیو، میں تنو ایک اللہ وال بلانا وا، اینا بتاں تے جناب اینا جنہاں دی پوجا تسی کر دے جے، لات منات دی عزا دی، اینا دی میں سریام نفی کرنا تواڈے سامنے۔ لوگاں نو واز کر رہے نے، تے ابو جال بے ایمان جڑا ہے نا، انہیں ویکھیا نبی پاک لوگاں نو ایک رب دی توحید بیان پہ کر دینے، اے آ گیا نا، انہیں اللہ اکبر کوئی چیز نبی پاک دے سر مبارک دے اندر ماری، تے نبی پاک علیہ السلام دا سر پھٹ گیا، خون نکلن لگ گیا۔ نبی پاک علیہ السلام نا ایتھوں کار واپس تشریف لے کر کے آئے، میرے پیغمبر آ رہے نے، ایک لونڈی نبی پاک علیہ السلام دے خاندان دی، او ویکھ دی پئی اس منظر نو، انہیں ویکھیا نبی پاک نو انہاں زخمی کر دیتا ہے ظالمہ نے، تے میرے پیغمبر دا خون نکل دا پہ آئے، تے اللہ دے نبی غم زدہ ہو کے جاندے پہنے، فیصلہ بادیا بندے دے ذہن چ گلاں تے بڑیاں آندیاں نے، ایسے موقعاں تے آج مکے دے سے جناب نام نیاد چودھری نے نبی پاک علیہ السلام نو سریام آ کے ماریا، میرے پیغمبر دا سر زخمی ہو گیا ہے۔ میرے پیغمبر نو سوچا ہاریاں ہون گیاں، آج میرا باپ عبداللہ موجود ہوندا تے کون مینوں ہاتھ لاندا اس میدان اندر، آج کوئی ماں جایا میرا پرا میری کانڈ تے ہوندا تے کون مینوں آ کے تھے ماردا۔ اللہ اکبر، نبی پاک جا رہے نے، ادھر جناب حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ شکار واسطے نکلے نے، انج تھوڑی دیر دے بعد واپس مکے تشریف لے کر کے آئے، تے انج مکے دے اندر داخلی ہوندے پہنے، اس بی بی نے، اس لونڈی نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی جناب سواری دی لگام نو پکڑ لیا، تے حضرت امیر حمزہ
حمزہ نو للکارنا شروع کر دیتا، امیر حمزہ کی فائدہ تیریاں جوانیاں دا، کی فائدہ تیری دلیری تے بہادری دا، امیر حمزہ کی فائدہ تیرے ایڈے جنگجو ہون دا۔ انہیں کہا بی بی ہویا کی یہ دسنا، کہندی آج محمد دا باپ زندہ ہوندا نا صلی اللہ علیہ وآلہ وسلم دا، آج کسے دی جرت نہ پیندی کہ محمد نو ہاتھ لا جاوے۔ آج میں ویکھے آئی ابو جال بے ایمان نے نبی پاک علیہ السلام دے جناب سر تے روڑا مارے ہے تے نبی پاک دا سر پھٹ گیا ہے۔ اللہ اکبر۔ امیر حمزہ کی فائدہ تواڈے قریشیاں تے ہاشمیاں دا جے تسی اپنے بھتیجے دی حفاظت ہی نہیں کر سکدے۔ او کوئی تے گل کردا بھی اللہ ہی کوئی ہے، او بتاں دی نفی کردا ہے، چلو انہیں اپنا علیحدہ دین بنا لیا۔ ایدا کی مطلب ہے کہ اوندا باپ سر تے کوئی نہیں تے جیڑا مکے دا نام نیاد چودھری اٹھے گا تے انہوں مارن لگ جائے گا۔ امیر حمزہ نو غصہ آ گیا ہے، پیار تے بڑا ہے نا میرے پیغمبر نال ہے تے چچا نے نبی پاک علیہ السلام دے۔ اللہ اکبر۔ غصہ آ گیا، اپنا تیر تے کمان پکڑیا ہے تے چلے گئے تلاش کر دے پہنے مکے اندر ابو جال کتے وے تے ابو جال اپنے جناب سپاہیاں نو اپنے ساتھیاں نو بٹھا کے اپنی بہادری تے دلیری دے چرچے سناندا پیا ہے تے نال مذاق پیا کردا ہے، کہندا ہے اج پتہ لگا جے اج میں عبداللہ دے در یتیم نو زخمی کر دیتا ہے، اج میں آمینہ دے لال نو ماریا ہے۔ اللہ اکبر۔ تے ادھر حضرت امیر حمزہ رضی اللہ عنہ بھی پہنچ جاندے نے تے حضرت امیر حمزہ جا کے اللہ اکبر اپنی کمان پکڑی تے سر دی اتے ابو جال دے زور نہ ماری تے اللہ اکبر ابو جال دا سر پھٹ گیا تے حضرت امیر حمزہ فرماندے نے ابو جال یاد رکھی اج تو میرے بھتیجے نو ہاتھ لایا ہے، دوبارہ میرے بھتیجے نو ہاتھ لائیں گا میں تیرا ہاتھ لا چھڑاں گا، نہ سمجھی میرا بھتیجا یتیم ہے، نہ سمجھی میرے بھتیجے دے پیچھے کوئی نہیں، جتھے تو میرے بھتیجے دے وال میلی نظر نال ویکھیں گا تے امیر حمزہ تیرے سامنے کھڑا ہوئے گا۔ خبردار اج دے بعد تو امیر حمزہ دے بھتیجے نو ہاتھ لایا تا تو لاوارث سمجھنا ہے میرے پیغمبر نو۔ اللہ اکبر۔ اگوں ابو جال کہندا ہے امیر حمزہ کیا تو ہی اودے دین تے آ گیا ہے، کیا تو ہی اپنے بتاں تے باپ دادے دے دین نو چھڑ دیتا ہے؟ فرمایا کی رکھیا ہے نہ بتاں دے اندر، میرا بھتیجا گلاں سچیاں کردا تے کھریاں گلاں کردا ہے۔ اللہ اکبر۔ مار کے نہ اینو حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دی تلاش اندر نکلے تاکہ میں نبی پاک نو ملاں تے دلاسا دیواں تے دساں اپنے بھتیجے نو بھتیجیا خوش ہو جا میں تیرا بدلہ لے کے آ گیا ہاں۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آئے، نبی پاک علیہ السلام بیٹھے نے پریشان حالت دے اندر تے نبی پاک دے چچا تشریف لے کر کے آئے، فرمایا میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم خوش ہو جا راضی ہو جا۔ چاچا جی کس بات دیاں خوشخبریاں؟ فرمایا جڑے ابو جال بے ایمان نے اج تینوں زخمی کیتا ہے بھتیجے آ میں تیرا بدلہ لے آیا ابو جال کولوں، میں اوندا وی سر پھاڑ دیتا ہے تے میرے کریم آقا رؤوف الرحیم نبی فرماندے نے چچا جی میرے والوں پاواں سارے مکے نو مار چھڈو نا، مینوں اس گل نال کوئی سروکار نہیں۔ اللہ اکبر۔ میں نہیں چاہتا کہ ابو جال دا سر پھاڑیا جائے، میں نہیں چاہتا کہ ابو جال نو قتل کر دیتا جائے۔ چچا جی میں تے چاہنا وا کہ میری امت دا ایک ایک فرد کلمہ پڑھ کے مسلمان ہو جائے، میں تے چاہنا وا کہ چچا تم ہی کلمہ پڑھ کے مسلمان ہو جائیں۔ اگر میرا سینہ ٹھارنا ہے نا چچا، اگر مینوں خوش کرنا ہے تے پھر ایمان لے کے آ، ماننا کہ میں رب دا سچا نبی ہاں، ایک رب دی وحدانیت تے ایمان لے کر کے آ۔ میرے پیغمبر اپنا بدلہ لین تے خوش نہیں ہوئے، نبی پاک علیہ السلام نو انہاں چیزاں نال سروکار ہی کوئی نہیں۔ اسی تے اونی دیر تک جناب اپنے آپ تے نیند بھی حرام کر لینے ہاں جنی دیر تک کسے بندے دی گل دا جواب نہیں ہونج دے لیندے، جنی دیر تک اسی تانے نہیں مار لیندے، جنی دیر تک بدلہ نہیں لے لیندے۔ میرے پیغمبر فرماندے نے چچا میں بدلہ نہیں لینا چاہتا، میں تے دین دی دعوت پیش کرنا وا چچا تینوں بھی کرنا وا، میں ابو جال نو بھی دعوت پیش کرنا وا۔ حدیث علیکم بالمؤمنین رؤوف الرحیم،
میرے پیغمبر تے ہر ویلے فکر ہی اس باپ دی رکھ دینے کہ میری امت جہنم کو بچ جائے، دیندار بن جائے۔ اللہ اکبر، توجہ کرے آجے۔ چچا نے سنیا تے کہن لگے جے بیٹا محمد تو اس گل تے ہی راضی ہے میرے پیاریا تے چل پھر پڑھا مینوں کلمہ، بنا لے مینوں اپنا مرید، میں تیرے نال تے اج دے بعد مکے دا جڑا چودھری تینوں میلی اکھ نال ویکھے گا امیر امداؤں دی آنکھ کڑ چھڑے گا، میں تیرے نالا پتر، تو گھبرانا کوئی نہیں، ٹینشن نہیں لینی۔ اللہ اکبر، کلمہ پڑھیا، نبی پاک دے چہرے تے رونقاں آ گئیاں، اللہ دے نبی خوش ہو گئے نے۔ اللہ اکبر، تے بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ موتی پروئے اس پورے واقعے نو شیران دے اندر تبدیل بڑے پیار نل کیتا۔ اللہ اکبر، لونڈی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی روک کہ پتہ کی کہندیے، کہندیے مر جاؤ قریشیو ڈب شرم اتار کے، چلا گیا ابو جال محمد نو مار کے، مر جاؤ قریشیو ڈب شرم اتار کے، چلا گیا ابو جال محمد نو مار کے، ہوندہ عبداللہ تھے پھڑدا للکار کے، ہوندہ عبداللہ تھے پھڑدا للکار کے، کون امداد کرے یتیم ندار دی، جھوک مدینے والے احمد سردار دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ جدوں ابو جال دا سر پاڑ لے آئے تے ابو جال نو تمکایا دوبارہ میرے پتیجے وہاں میری آنکھ نال نہیں ویکھنا۔ اللہ اکبر، تے بابا جی لکھ دینے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ فرمان لگے آج تو بعد جے تو ظلم کماویں گا، یاد رکھی ابو جالا میرے کولوں جتیاں تو کھاویں گا، یاد رکھی ابو جالا میرے کولوں جتیاں تو کھاویں گا، طرف محمد جے کر اکھ اٹھاویں گا، چمڑی ادھیڑاں تیری گندے شریر دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ تے نبی پاک علیہ السلام کو لاگے پتیجیا خوش ہو جا میں بدلہ لے آیا، تے نبی پاک علیہ السلام دا کی امدادے انج تے پاویں سارے کافرانو مار دے، میں نہیں ہوں راضی ہونا پاویں مکہ اجاڑ دے، جے کرنا ہی راضی مینوں پھر کلمہ پکار دے، سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی، جھوک مدینے والے احمد سردار دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ تے چچا جان کی بولے جے انج تو راضی میرے سونیا تاریا، پھر کلمہ پڑھا دے مینوں رب دیا پیاریا، سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ ماریا، اللہ والی بولی کال جے ٹھار دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ نبی پاک علیہ السلام دے چچا جان نے کلمہ پڑھ لیا ہے، اسلام نو طاقتاں لب گئیاں نے، اسلام نو عظمتاں لب گئیاں نے۔ ایک جناب شجاعت دا پیکر جنگ جو نبی پاک علیہ السلام دا چچا دائرہ اسلام میں داخل ہو گیا ہے، میرے پیغمبر بڑے خوش ہوئے، نبی پاک پھر اللہ کو دعا کر دینے اللہ سونے اسلام نو عزت دے دے، اللہ اسلام نو عمر بن خطاب دے دے۔ میرے پیغمبر نے دعاواں کیتیاں، جناب عمر بھی تشریف لے کر کے تے جس دن حضرت عمر رضی اللہ تعالی میرے پیغمبر کو آئے نہ بیعت کرنے واسطے، اس دن حضرت امیر حمزہ رضی اللہ تعالی میرے پیغمبر دے جناب اللہ اکبر سکولٹی گارڈ بن کے باہر کھڑے سن، جنہوں حضرت عمر نو آندیاں ویکھیاں نا تے حضرت امیر حمزہ جناب علی المرتضی رضی اللہ عنہ فرماندے نے، فرمایا بیٹے علی عمر آندا پیا ہے، عمر بڑا دلیر بندہ ہے، بڑا تیز آدمی ہے، نبی پاک نو کوئی نقصان نہ پہنچائے، ذرا جو کنڈے ہو جانا ہے،
اے علی پیارے اگر تی عمر آمدہ پہ بیعت کرنا واسطے تے پھر مرحبا، جے عمر کسے جناب غلط فہمی نو ذہن چ لے کے پہ آمدہ ہے نبی پاک نو نقصان پہنچانا چاہتا ہے، پھر آج امیر حمزہ دی تلوار تو عمر نو کوئی نہیں بچا سکے گا، میں عمر دی گردن تن تو جدا کر چھڑاں گا۔ انج نبی پاک نال وفاواں کیتیاں حضرت عمر بن خطاب، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر۔ پھر ہجرت دا موقع آ گیا، میرے پیغمبر ہجرت کر کے مدینہ طیبہ گئے، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی بھی مدینہ طیبہ چلے گئے نے۔ اللہ اکبر۔ مدینے جا کے نا میرے پیغمبر نے سب تو پہلا کام پتہ ہے کیڑا کیتا ہے؟ اپنے گھر تے اجرے بعد اندر بنائے۔ پہلے میرے پیغمبر نے مسجد تعمیر کیتی ہے، پہلے نبی پاک علیہ السلام نے رب دا گھر بنایا، مسجد نبی دی تعمیر ہوندی پئی ہے تے انج کر کے صحابہ جناب چک چک کے جناب پتھر لے آ کے مسجد دی تعمیر کراندے نے، میرے پیغمبر بھی پتھر چک چک کے لے آ رہے نے تے حضرت امیر حمزہ فرماندے نے سونےو تسی نہ اٹھاؤ پتھر، اسی جو حاضر ہاں تواڈے غلام، اسی جو حاضر ہاں تواڈے نوکر، اسی جو حاضر ہاں تواڈے خادم، اسی آپ ہی بنا لواں گے۔ تے نبی پاک علیہ السلام فرماتے نے اے چچا امیر حمزہ تسی تے عمر وچ میرے نال بھی بڑے ہو، اگر تسی کام کردے پے ہو تے میں کیوں نہ کراں؟ ہائے خا لیڈر انج دا ہونا چاہیے ہے، مرشد تے پیر انج دا ہونا چاہیے ہے۔ اللہ اکبر۔ مسجد نبوی تعمیر ہو گئی، پھر حضرات محترم بدر دا موقع آ گیا ہے، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نبی پاک نو بار بار کہندے نے اللہ دے نبی مکے والیاں سانو جلا وطن کیتا ہے، مکے والیاں سانو ہزیتاں دتیاں، ساڈے ساتھیاں نو شہید کیتا، سانو چاہیدا انہاں کافراں کولوں بدلہ لینا، سانو چاہیدا انہاں دیاں گردناں کٹنا۔ تے نبی پاک علیہ السلام درگزری کردے سن، نہیں اپاں لڑائیاں نہیں کرنیاں، جھگڑا نہیں کرنا۔ پھر کائنات دے رب نے آرڈر دے دیتا سونےو جنہ تواڈے تے ظلم کیتا ہے تسی اپنے ظلم ہون والے ظلم دا بدلہ لو نہ کرو۔ اللہ اکبر۔ نبی پاک نو اللہ نے حکم دے دیتا ہے تے میرے پیغمبر نے بھی تیاریاں کر لیاں نے، فیصلہ بادیا جدوں ظلم حد تو بڑھ جائے نا پھر انہوں روکنا مسلمان تے فرض ہو جاندا ہے، پھر بدلہ لینا مسلمان تے فرض ہو جاندا ہے۔ آج غزہ والیاں دا شہر پورا قبرستان بنا دیتا گیا ہے، آج فلسطین دی اندر یہودیاں نے جناب اللہ اکبر چھوٹے چھوٹے بچیاں دے چیتھڑے اڑا دیتے نے، پتہ نہیں ساڈے مسلماناں نو ہو کی گیا ہے، کیوں نہیں میدان دے اندر اتر دے؟ اللہ اکبر۔ دنیا دے اندر 57-58 ملک مسلماناں دے نے، پھر بھی جناب ستے پے نے، پھر بھی غزہ والیاں دیاں چیخاں تے چلانا انہاں دا انہاں نو پتہ نہیں کیوں نہیں سندا پیا۔ اللہ اکبر۔ یاد رکھیا جے میرے مسلمان بھائیو، جڑے بندے ظلم کرن والیاں نو نہیں روک دے ایک دن خود بھی ظلم دا شکار ہو جاندے نے، جڑے بندے ظالماں دا ہاتھ نہیں روک دے ایک دن انہاں دے ظلم دا آپ بھی شکار بن جایا کردے نے۔ اللہ اکبر۔ او جڑے غزہ شہید ہوندے پے نے او تے شہادت دے مرتبے پا کے کامیاب و کامران ہوندے پے نے۔ اسی سوچنا اس گل نو ہے اسی اللہ دی بارگاہ وچ جا کے کی جواب دینا ہے، اسی کائنات دے رب نو جا کے کی دساں گے جدوں اللہ پوچھے گا اللہ اکبر میرے بندے کٹے جا رہے سن، میریاں بندیاں ذبح کیتیاں جا رہی سن، معصوم بچیاں دے چیتھڑے اڑائے جا رہے سن، تے مسلمانوں تسی کی پہ کر دے سی؟ اللہ اکبر۔ اہل غزہ کا تو جنت میں ٹھکانہ ہوگا، اہل غزہ کا تو جنت میں ٹھکانہ ہوگا، رب کے دربار میں اپنا کیا بہانہ ہوگا، اہل غزہ کا تو جنت میں ٹھکانہ ہوگا۔ اللہ اکبر۔ اہل غزہ تے کامیابیاں پا جان گے مگر سانو جواب دینا پینا ہے۔ میں اپنے حکمراناں نو ہر جمعے اس بات دی ریکویسٹ کرتا رہنا وا، خدا را اعلان کرو اور اللہ اکبر واضح طور تے میدان دے اندر اترو اپنے مظلوم مسلمان بھائیاں واسطے، اللہ اکبر اعلان جہاد کرو نا۔ میں حیران ہونا ان لوگاں تے جدوں علماء نے
جہاد دا اعلان کیتا تے کئی جناب کوڑے منہ والے کئی جناب انہاں یہودیاں دی نسل ابھرے انہاں کھلو جی مولویاں نواں ہی اعلان کر دیتا ہے انہاں مولویاں نو سب تو پہلے گلا جے اے مولوی تے جان نو تیار نے اللہ دی توفیق و رحمت نال اج بھی تیار نے کل بھی تیار نے تاڈے رنگے جڑے ڈبو پھر دے نا ملک دے اندر انہاں نو ہدایت نہیں لبدی اے جان نو تیار نے علماء اللہ دی توفیق و رحمت نال اے تے سارے قرآن و سنت دے پروانے اپنے بھائیاں دی حفاظت واسطے جان نو تیار نے اللہ اکبر مگر یاد رکھے آجے جڑے لوگ اس طرح دیاں گلاں کردے نے انہاں نو اللہ تعالی نے ایسا ہی عبرت دا نشان بنانا ہے کہ دنیا تاریخ انہاں نو یاد رکھے گی قیامت تک میرے مسلمان بھائیو توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک علیہ السلام نو اللہ نے آکھیا سونےو جنہ ظلم کیتا ہے تسی بدلہ لو نہ کرو بدر دا میدان سج گیا ہے میرے پیغمبر 313 صحابہ نو لے کے بدر دے میدان اندر تے بدر دے اندر مکے والے آندے وڈے وڈے چودھری آ گئے نے انہاں نو بڑا گھمنڈ سی بڑا تکبر سی بڑا ناز سی اپنے ہتھیاراں تے اپنیاں فوجاں تے یاد رکھو اللہ اکبر جڑے اپنیاں فوجاں تے ہتھیاراں تے ناز کردے نے اللہ اکبر اللہ تعالی ابرغے دیاں فوجاں نو کنکراں دے نال مرا دیندا ہے بابیلاں کولو میرے رب دیاں طاقتاں اللہ اکبر بڑیاں وسیع نے میرا رب علا کل شیء قدیر ہے بس اللہ تعالی اپنے بندیاں نو آزماندے دے بعد دفعہ تاخیر کر کے اپنے بندیاں دا ایمان چیک کر دینے اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ تعالیٰ فرماتے نے اسی امتحان لینے کیڑی گل تو فرمایا بعد دفعہ سی دشمن دے ڈر تو آزمانے دشمن دے ڈر تو آزمانے بعد دفعہ پھلاں دی کمی دے کے آزمانے تجارت اندر کاٹے دے کے آزمانے تے بعد دفعہ پیارے لے کے آزما لینے تے جڑے صبر کر جاندے نے او بشارتاں پا جاندے نے اللہ اکبر نبی پاک علیہ السلام 313 دا لشکر لے کے او دی 1000 دا لشکر جنگ دا آغاز ہون لگا کافراں دے جرنیل اللہ اکبر عتبہ شیبہ تے ولید میدان دے اندر اترے نبی پاک علیہ السلام دے 3 انصاری صحابی 3 انصاری سپاہی نبی پاک علیہ السلام دے میدان دے اندر اتر آئے عتبہ شیبہ ویکھ کے کہنے لگے تسی کون ہو انہاں کہ اسی نبی پاک علیہ السلام دے محافظ ہاں اسی انصاری صحابیاں انہاں کہ ساڈا تاڈے نال مقابلہ کوئی نہیں ساڈے مقابلے اندر قریشیاں نو گلاؤ ساڈے مقابلے دے اندر اللہ اکبر جناب مدے مقابل بندے مکے دے جڑے نواب ادھر آئے نے انہاں نو کلاؤ میرے پیغمبر نو دسیا گیا اللہ دے نبی فرماندے نے ہے چچا امیر حمزہ رضی اللہ تعالی ذرا کھڑے ہو وہ نا جاؤ میدان اندر سونےو میں تے پہلے ہی تیار بیٹھا سی حضرت امیر حمزہ اترے میدان اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی شیر خدا اترے میدان اندر تے حضرت عبیدہ رضی اللہ تعالی اترے حضرت عبیدہ بھی حضرت نبی پاک علیہ السلام دے چچا ذات بائی نے حضرات محترم اے میدان دے اندر اتر آئے تے جنہوں انہوں نے آئے کیا انہوں نے کہا ہون ساڑے مقابلے دے بندے آئے نے اللہ اکبر ایک شیر دا جناب عتبہ دنال مقابلہ ہویا ایک شیر دا اللہ اکبر ولید دنال مقابلہ ہویا حضرات محترم جنگ ہوئی لڑائی شروع ہو گئی حضرت امیر حمزہ نے اکو وار ٹہر کر دیتا کافر حضرت علی المرتضی رضی اللہ عنہ نے بھی اکو وار ٹہر کر دیتا کافر نو تے حضرت اللہ اکبر عبیدہ رضی اللہ عنہ لڑدے لڑدے خود بھی زخمی ہوئے تے کافر نو بھی جناب مار چھڑیا یہ دونوں صحابہ پلٹے اس کافر نو مار دیتا گیا اللہ اکبر نعرے وج کے بدر اندر تے حضرت امیر حمزہ پھر بدر چینج لڑے محرخین لکھ دینے جویں تہزام دی چلتی ہے درختان دے پتے جناب کھلر جاندے نے انج اللہ اکبر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی میدان بدر دے اندر شجاعت دے جوہر وکھائے نے لڑدے پینے انہاں کافراں دیاں لاشاں انہاں کافراں دیاں ڈیڈ باڈیاں درختان دے پتیاں طرح بکھردیاں پیاں نے جدھر نو جاندے نے صفایا کر دے جاندے نے اللہ اکبر جنگ ہار گئے مشرکین مکہ رسوائی دا سامنا کرنا پیا جدوں واپس مڑ کے گئے عورتاں نے تانے مارے گلاں کیتیاں جڑے
جڑا پوچھدا ہے فلاں چودھری بھی ماریا گیا، کدے ماریا؟ امیر حمدہ نے ماریا۔ ساڈا فلاں چودھری ماریا گیا، کدے ماریا؟ امیر حمدہ نے ماریا۔ فلاں بھی ماریا گیا، کنے ماریا؟ امیر حمدہ نے ماریا۔ حضرت امیر حمدہ رضی اللہ تندی شجاعت دے چرچے ہو گئے ہر پاسے، مکے والے حیران پریشان ہو گئے، بان کی گیا ہے چند لوگاں نے ہزاراں نو شکست دے دیتی، 70 بندے ساڈے قیدی بنا لے گئے نے۔ اللہ اکبر، اے رسوائی انہاں نو ایسی ملی عرب دے اندر، ایسے ذلیل ہوئے کہ منہ وکھان دے قابل نہ رہے کسی نو۔ اللہ اکبر، پھر تیار ہوئے، پھر انہاں تیاریاں شروع کر دیتیاں، ہن بدلہ لینا ہے، بدلہ نہ لیا اسی کسی نو منہ وکھان جوگے نہیں رواں گے، ساڈے وڈے مار دیتے گئے نے بدر دے اندر۔ انہاں تیاریاں کر لیاں، احد دی جنگ دیاں تیاریاں۔ اللہ اکبر، تے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں سی ہوئے، انہاں دا چچا بھی میدان بدر وچ ماریا گیا، انہاں نو اپنے چچے نال بڑا پیار سی، انہاں نے اپنے غلام حضرت واشی بن حرب رضی اللہ تعالی عنہ آپ بھی اجے مسلمان نہیں سی ہوئے، انہاں نے اللہ اکبر اپنے غلام نو بلایا، تے او غلام جڑا واشی بن حرب ہے او جناب تیر سٹن دا، نیزہ سٹن دا، کلہاڑی سٹن دا بڑا ماہر ہے، نشانہ بڑا ہوندا ایگزیکٹ لگدا ہے، جا کے انہوں بلا کے کہنے لگا ہے واشی اگر جناب ایسے جنگ دے اندر تو نبی پاک دے چچا امیر حمزہ رضی اللہ عنہ شہید کر دے میں، انہوں قتل کر دے میں نا تے میں تینوں آزاد کر چھڑاں گا، اور جنوں بندے نو غلامی دے وچوں آزادی لبدی پی ہوے او کنی محنت کرے گا، انہوں تے نویں زندگی لب جانی ہے نا۔ تیاریاں ہو گئیاں نے، انہاں نے 3000 دا لشکر بنا لیا ہے، گھوڑے بھی نے، اونٹ بھی نے، انہاں کو ہتھیار بھی نے، انہاں تیاری کی تھی۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ اگرچہ جے اسلام نے لے آئے، نبی پاک علیہ السلام نو خط لکھ دیتا، حضرت عباس رضی اللہ تعالی نبی پاک دے چچا جان نے خط لکھ دیتا ہے، اے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم، اے مکے والے 3000 فوج لے کے آندے پینے مدینے تے حملہ کرنے واسطے، میرے پیغمبر نے صحابہ نو بٹھا دیا، فرمایا پتہ لگ گئے مکے والے حملہ کرنا آ رہے نے، ایتھے رہ کے لڑیے یا باہر جا کے لڑیے۔ حضرت امیر حمزہ رضی اللہ عنہ فرمان لگے سونےو مدینے وچ رہ کے نہیں لڑنا، ایتھے ساڈیاں عورتاں بھی نے، ایتھے ساڈے بچے بھی نے، گھر بار نے، اسی مدینیوں باہر جا کے انہاں دے نال سینے چ سینہ ماراں گے، انہاں دے نال ٹکرا جاواں گے۔ اللہ اکبر، حضرات محترم نبی پاک علیہ السلام نے اپنے ساتھیاں نو تیار کر لیا ہے تے چلدے چلدے نبی پاک دے یار احد دے میدان اندر پہنچے نے، ادھر جڑے نے مشرکین مکہ اے بھی تیاری کر کے آ رہے نے، انہاں نے 15-20 عورتاں بھی نال لے لیاں جنہاں دے جناب پیارے کسے دا بھرا، کسے دا باپ، کسے دا بیٹا بدر وچ ماریا گیا، تاکہ لوگاں نوں تانے مار دیاں رہن، گلاں کر دیاں رہن، یاد دہانی کران تے بندے دے جذبے دا جناب پست پہ جانے انہاں دے، انہاں عورتاں نال لے لیاں نے۔ رستے چاندیاں مقام ابوا تے پہنچے، اوتھے ایک عورت نے مشورہ دیتا، کہن لگی انج کرنے ہاں ایتھے مقام ابوا تے نبی پاک علیہ السلام دی والدہ دی قبر ہے، اس قبر نو تلاش کر کے کھودو تے وچوں میت نو باہر کڈ لو تے جدوں جاواں گے اوتھے احد دے میدان اندر لڑاں گے، اگر جت گئے تے ٹھیک ہے، اگر اپا ہار گئے بندے اپنے قیدی بنا لے گئے تے اسی ڈیمانڈ رکھاں گے نبی پاک علیہ السلام دی ماں دی میت ساڈے کولوں لے لو تے ساڈے قیدی واپس کر دیو۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ اجے تک مسلمان نہیں سی ہوئے، اس جناب فوج دے سپاہ سالار بن کے آ رہے نے، فرمان لگے نہیں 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 انج دا کام نہیں کرنا، اگر آج آپاں کران گے کل نو او بھی ساڈے نال کرن گے، پھر اپنے بھی وڈیاں دیاں قبراں کھولیاں جان گیاں تے میتاں دی بے حرمتی کیتی جائے گی، نالے ایک عورت ذات ہے تے عورت بھی ساڈی ہے، اسی بے حرمتی نہیں کرنی۔ اللہ اکبر، سیانے بندے سن، دنا انسان سن۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالی چلدے چلدے احد دے میدان اندر آگے، جنگ دا آغاز ہو رہا ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اپنی پگڑی دی اندر شتر مرغ دا ایک پر رکھیا ہویا ہے، اے عرب دے اندر بہادری دی اللہ اکبر نشانی جاپ دی سی، جڑا بندہ شتر مرغ دا پر رکھ لیندا سی اپنے جناب لباس اندر، کہندے سن بڑا جوان بڑا دلیر بندہ ہے۔ حضرت امیر حمزہ تیار ہو کے آگے تے دونوں ہتھاں تلواراں پکڑیاں ہوئیاں نے، بعد صحابہ کہن لگے امیر حمزہ
تسی ٹال پکڑو ایک ہاتھ دے اندر دونوں ہاتھیں تلواراں پکڑ لیاں فرمایا جڑا بندہ آیا ہی مرن واسطے وے اللہ اکبر انہوں موت دیاں قادیاں فکراں میں تے آیا ہی شہادت دی تمنا لے کے میں لڑنا ہے کافراں دے نال اج کافراں نو کٹنا ہے تے رب دے رستے شہید ہونا ہے رضی اللہ تعالی عنہ اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے سیدنا حضرت امیر حمزہ بھی آ گئے تے ادھر جڑا قافلہ مشرکین مکہ دا آ رہا ہے جبیر بن مطعم رضی اللہ تعالی غلام بھی اور نے کئی دن اپنے نیزے نو جناب اور نیزے نو تیز کیتا اپنے نیزے نو زہر الود کردا رہیا اسے تیاری اندر آندے نے میرا اور کوئی مشن نہیں اکو مشن ہے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ شہید کرنا ہے رستے دے اندر ایدی جناب گلاں دے بارے پتہ لگیا ہندا نو رضی اللہ تعالی عنہ نو ابو سفیان دی زوجہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دی والدہ محترمہ اجے اسلام قبول نہیں سی کیتا باپ بدر وچ ماریا گیا سی انہاں دا بھائی بدر وچ ماریا گیا سی غصہ سی اپنے باپ دا اپنے بھائی دے حوالے نال غصہ سی اللہ اکبر انہاں نے جناب حضرت واشی بن حرب نو بلایا کہن لگیاں پتہ لگیا ہے تیری ڈیوٹی لائی گئی امیر حمزہ نو قتل کرن دی اے واشی بن حرب تیرا آقا تے تینو آزاد کرے گا تے میں تینو سونے چاندی نال تول چھڈاں گی اگر تو میرے باپ دا بدلہ لے لویں نا اے سونے دے ہار میں تینو دے چھڈاں گی حضرت واشی رضی اللہ تعالی فرماندے نے مینوں ہور جذبہ ود گیا لو بھی آزادی بھی لبے گی مال بھی لبے گا اللہ اکبر بدر دے میدان اندر میرے پیغمبر نے 50 صحابہ نو ایک درت تے کھڑا کر دیتا ہے آقا فرماندے نے جنی دیر تک میں نہ کہاں تسی ادھر نہیں چھڑنا اور تسی نیچے نہیں اترنا کیونکہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اور حضرت اکرمہ بن ابی جہل رضی اللہ تعالی عنہ اجے دونوں مسلمان نہیں سی ہوئے مسلمان کافران دی طرفوں سپاہ سالار بن کے آئے جنگ جو نوجوان نے ایک پیچھے جناب اپنے سپاہی لے کے کھڑے ہو گئے تے نبی پاک نے اپنے ساتھیاں 50 صحابہ نو کھڑا کیتا کہ تسی یہ پچھوں حملہ نہ کرنا پان اللہ اکبر جنگ دا آغاز ہو کے آئے حضرت امیر حمزہ جڑے پاسے جاندے نے صفاں دیاں صفاں الٹاندے جاندے نے کافران دے بڑے بڑے سامنے آندے ایک جناب چودھری مکے والے آندا آیا تے نبی پاک علیہ السلام دے چچا حضرت امیر حمزہ نو آ کے للکاریا تے امیر حمزہ فرماندے نے آنا میدان اندر اے بچیاں دے ختنہ کرن والی ماں دیا پترا آ میرے رستے دے آ میرے سامنے میدان دے اندر تے حضرت امیر حمزہ نے اکو وار کیتا تے گردن کٹ کے رکھ دیتی حضرت واشی بن حرب رضی اللہ عنہ فرماندے میں ویکھ رہا تے حیران ہو رہا ہاں اس بندے دا میدان وچ مقابلہ کنے کرنا ہے اینو کون آ کے شکست دے گا میدان اندر میں تے نہیں جا کے سامنے لڑ سکدا فرماندے نے میں ایک پتھر دی اوڑ تے بہ گیا چھپ کے کہ جدوں انہاں دا جناب اللہ اکبر توجہ اور پاسی ہوئے گی تے میں نشانہ لاواں گا لگ گیا تے میں کامیاب ہو جاواں گا حضرات محترم لڑدیاں مسلمان فتح یاب ہو گئے نے کافر دوڑن لگ گئے نے ادھر نبی پاک علیہ السلام دے جڑے 50 صحابہ کھڑے سن پہاڑی تے انہاں نے سوچیا جنگ جیت لی گئی ہے مسلمان فاتح ہو گئے نے اللہ اکبر کافر اپنا مال سیٹ کے دوڑ دے پہنے اللہ اکبر سانو ہی جانا چاہیے مال غنیمت سانو ہی جمع کرنا چاہیے انسان جو ہے خطا ہو گئی نبی پاک دے صحابہ کوڑو انہوں نے درا چھاڑ دیتا 40 صحابہ نیچے اتر گئے صرف 10 صحابہ کھڑے رہے نہیں نبی پاک دا ڈرے حضور نے تے اجے آکھیا ہی کوئی نہیں سانو نیچے نہیں جانا چاہیے یاد رکھیں فیصلہ بادیا اللہ اکبر اے جنیاں ساڈے تے ازمائشاں جنیاں پریشانیاں دا سامنے جنیاں مصیبتاں دا سامنے پتہ ہے کادے لئیے ظہر الفساد فی البر والبحر بما کسبت اید الناس اے ساڈے اپنے ہتھاں دی کمائی ہے نا فرمانیاں دا نتیجہ ہے اوے اسی تے عام لوگاں صحابہ کرام جیسے عظیم لوگاں کولو خطا ہو جائے نا نبی پاک علیہ السلام دی چھوٹی جی گل وچ نا فرمانی ہو جائے نا اللہ اکبر جاننے
جنگ جیتی ہوئی ہار جاندے نے تے ساڈا اسی تے عام لوگ نا اسی دن رات نافرمانیاں پہ گزارنے ہاں پھر ساڈے تے ظلم ہی ہون گے پھر ساڈے تے ستم ہی ہون گے پھر ساڈے بچے کٹے نہیں جان گے تے پھر اور کی ہوئے گا لہذا نبی پاک دے تابعدار بنو فرما بردار بن جو میرے پیغمبر دے صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو اینج کر کے میدان دے اندر جدوں 40 صحابہ نیچے اترے حضرت خالد بن ولید رضی اللہ عنہ موقع مل گیا ہے انہوں نے پیچھوں زوردار حملہ کیتا 10 صحابہ او دے سینکڑوں بندے 10 صحابہ اللہ اکبر پھر نبی پاک دے صحابہ بکھر گئے کئی شہید کر دیتے گئے اللہ اکبر نبی پاک دے بڑے بڑے کبار صحابہ شہید ہو گئے حضرت امیر حمزہ لڑ رہے نے 2 تلواراں لے کے حضرت واشی فرماندے نے میری نظر پہ گئی حضرت امیر حمزہ دا دھیان اور پاسے وے میں ذرا زور دے نال نیزا اپنا کھچ کے ماریا نا تے حضرت امیر حمزہ دی ناف دے نیچے جا کے لگیا نیزا ایڈا تیز لگیا کہ کمر والے پاسیوں پار ہو گیا حضرت امیر حمزہ نے مینوں ویکھ لیا انج ویکھیا نا انج نظراں پائیاں میرے تے کہ میرا دل کمبل لگ گیا امیر حمزہ میرے تک پہنچ کے نا میں بچ نہیں سکاں گا مگر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انج کر کے 1-2 قدم اگے بڑھائے تے خون زیادہ نکل گیا نیزا جناب آر پار ہو گیا حضرت امیر حمزہ زمین تے گر جاندے نے انا للہ و انا الیہ راجعون میرے پیغمبر دے پیارے چچا حبدار چچا وفادار چچا جامع شہادت نوش کر کے نے نبی پاک علیہ السلام دے 70 صحابہ دے لاشیں پہنے میدان احد دے اندر اللہ اکبر تے میرے پیغمبر نو دسیا جا رہا ہے اللہ دے نبی فلاں صحابی بھی شہید ہو گیا فلاں صحابی بھی تے میرے پیغمبر بھی اس پاج دڑ دے اندر نبی پاک بھی زخمی ہو گئے نے ایک ظالم نے آپ نو مارے ہے پتھر تے نبی پاک علیہ السلام دے سر تے جڑا خول پہنے ہیں او دیاں کڑیاں نبی پاک دے جناب چہرے دے اندر رخسار اندر چوب جاندیاں نے اللہ دے نبی بھی گر گئے حضرت ابو بکر صدیق آئے نا تے نبی پاک علیہ السلام نو سنبھال دے پہنے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ عنہ آئے انہاں نے اپنے جناب منہ دے نال دنداں نال کھچ کے نبی پاک علیہ السلام دیاں کڑیاں جڑیاں جسم وچ پیوست ہویاں انہاں نو کڈیا حضرت ابو عبیدہ دے دند بھی ٹوٹ گئے اللہ اکبر تے نبی پاک علیہ السلام دے بھی کچھ دندان شہید ہو گئے تے مینا جناب انہاں ظالماں نے ایک خبر پھیلا دی تھی مشرکین نے کہ اللہ دے نبی نو مار دیتا گیا ہے تے مسلمان سن کے گھبرا گئے حوصلے ٹوٹ گئے کہ اللہ دے نبی شہید ہو گئے پھر اسی کی دے واسطے لڑنا ہے جے نبی پاک کی دنیا چھڑ کے چلے گئے اللہ اکبر اللہ فرماتے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اماتا اللہ اکبر فرمایا نبی دیو یارو اگر اللہ دے نبی نو شہید کر دیتا جائے گا تے پھر تسی الٹے پاؤں اسلام تو دوڑ جاؤ گے پیچھے ہٹ جاؤ گے اللہ اکبر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک علیہ السلام دے دکھ اندر ایک بی بی دوڑ دی آ رہی ہے میدان احد دے اندر لوگ کو پتہ لگ گیا نبی پاک شہید ہو گئے ایک بندہ کہنے لگا نبی پاک دا تے پتہ نہیں پر تیرا پتر شہید کر دیتا گیا ہے ہندی انا للہ و انا الیہ راجعون اس سے دن واسطے پالیا اے تے بڑی خوش نصیبی ہے کہ نبی پاک تو میرا پتر قربان ہو گیا کسی آنکھیا تیرا پرا بھی شہید کر دیتا گیا ہے تیرا خاون شہید کر دیتا گیا ہے کہندی ہے اللہ دیاں مرضیاں میں رب دی رضا تے راضیاں نبی پاک تو قربان ہو گئے مینوں دسو میرے آقا دا کی حال ہے مینوں دسو میرے مدنی کریم دی کی کیفیت ہے دسن والے دسیا اللہ دے نبی بالکل ٹھیک نے نبی پاک محفوظ نے فلاں جگہ تے بی بی دوڑی نبی پاک تے نظر پینا تے کہندی اللہ دی قسم ہے میرے سارے دکھ ہی دور ہو گئے میرے نبی حیات نے میرے آقا ٹھیک نے میں بالکل ٹھیک ہاں پتر جمعیاں اس واسطے سی کہ سونے نبی تو فدا ہو جائے اللہ اکبر حضرات محترم کیا وفاواں صحابہ دیاں میرے پیغمبر دے نال کیا محبتاں صحابہ دیاں میرے نبی پاک دے نال صلی اللہ علیہ وسلم حضرت امیر حمزہ شہید ہو گئے نبی پاک علیہ السلام نے جدوں حضرت واشی
بن حرب رضی اللہ عنہ مسلمان ہوئے نا تے میرے پیغمبر نو دسیا گیا سونیو حضرت واشی بن حرب وہ جوان ہے جن نے تواڈے چچا نو شہید کیتا سی تے میرے پیغمبر فرماندے نے واشی دستے صحیح نا میرے چچا نو کنج شہید کیتا ہی میرے باپ ورگے میرے چاچے نو کنج شہید کیتا ہی تے حضرت واشی بن حرب کہندے نے اللہ دے نبی تواڈے چچا میدان وچ لڑدے انج پیسن میں ڈر گیا میں کیا مقابلہ نہیں کر سکدا میں ایک پتھر دے پیچھے چھپ گیا تے میں نیزا ماریا انہاں دے پیٹ چ لگیا او گر کے زمین تے جنی دیر تک ساواں چلدیاں رہیاں نے کسے کافر دی جرت ہی نہیں پئی انہاں دے قریب جان دی تے جدوں حضرت امیر حمزہ دی روح پرواز ہو گئی اودوں کافر قریب گئے کئیاں نے نیزے مارے کئیاں تلواراں ماریاں کئیاں نے اللہ اکبر برچھیاں ماریاں کئیاں نے حضرت امیر حمزہ دے کان کٹ دتے کئیاں نے حضرت امیر حمزہ دے ہونٹ کٹ دیتے کئیاں نے ہتھاں دی انگلیاں دے پورے پورے کٹ دیتے حضرت امیر حمزہ دی لاش دا مسلا کر دیتا ہے انہاں ظالماں نے حضرت امیر حمزہ رضی اللہ عنہ دے جسم دے ٹکڑے ٹکڑے پے ہوئے نے اللہ اکبر حضرت واشی بن حرب کہندے نے اللہ دے نبی تواڈے چچا امیر حمزہ دے جسم دے ٹکڑے ٹکڑے کیتے گئے انہاں دا ہار بنا لیا گیا اللہ اکبر نبی پاک سن کے روئی جاندے نے تے آقا فرماندے نے واشی تو اسلام لے آیا میں تیرا خیر مقدم کرنا ایک میری ریکویسٹ ہے مینوں چاچا بڑا پیارا سی واشی جدوں بھی مجلس وچ بہنا ہے تو میری آنکھاں دے سامنے نہیں بہنا مینوں میرے چچا دی یاد آئے گی تے میرے دل وچ ایویں کوئی گل نہ آ جائے تے حضرت واشی فرماندے نے ساری زندگی مینوں اس گل دا پچھتاوا ہی لگا رہیا کہ اللہ تعالی مینوں معاف کر چھڈے جدوں نبی پاک دی مجلس لگدی سی تے میں نبی پاک دی کمر والے پاسے بیٹھدا سی تے پھر میں اللہ کولوں دعا کریا کردا سی اللہ جویں مسلماناں دا ایک بڑا جرنیل میرے ہتھوں ماریا گیا ہے اللہ وقت بھی وکھا کہ کافراں دا بڑا جرنیل میرے ہتھوں ماریا جائے تے جنگ یمامہ دے اندر حضرت واشی بن حرب رضی اللہ تعالی نے پتہ پھر کنوں ماریا مسلمہ کذاب جیسے بے ایمان نو ماریا اللہ اکبر حضرت محترم جنگ احد دے اندر نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے تے نبی پاک علیہ السلام دے انہاں صحابہ دے لاشیں جمع کیتے جا رہے نے پتہ لگیا سونے ہو تواڈے چچا حضرت امیر حمزہ رضی اللہ عنہ شہید کر دیتا گیا ہے آقا فرماندے نے وخاؤ نا میرے چچا دی میت مینوں سونے انہاں دا تے مسلا کر دیتا گیا ہے اللہ دے نبی انہاں دے تے جسم دے ایک ایک انگ نوں کٹ دیتا تے میرے نبی جذبات چاہے فرمایا میں انشاءاللہ انہاں دے بدلے چ 70 بندے ماراں گا تے 70 بندیاں دا مسلا کر چھڈاں گا میرے چچا نوں انہاں نے اتنی اذیت نال ماریا ہے تے اللہ تعالی فرماندے نہیں سونیا انج نہیں کرنا زیادتی نہیں کرنی اللہ اکبر قصاص لینا ہے جنہ ظلم کیتے انہوں نے مار سکتے ہو باقیاں نو نہیں مار سکتے تے مسلا کرنا اللہ اکبر یہ ساڈی پہچان نہیں ہے صبر دا مظاہرہ کرنا ہے انج نبی پاک اپنے چچا دی میت دے آپ دے بدن دیاں بوٹیاں چک چک کے میرے پیغمبر کپڑے چ رکھ دے پے نے یار کڈا عجیب منظر ہوئے گا فیصلہ بادیا اللہ نہ کرے تیرے سامنے تیرے چچے تیرے بھائی کسے کلام عزیز دی لاش پئی ہوے تے کی بندا ہے تے میرے پیغمبر دے چچا دے جناب اللہ سے دا مسلا کیتا پیا تے جسم دے ٹکڑے کیتے پے نے اللہ دے نبی ایک ایک بوٹی چوک چوک کے کپڑے چ رکھ دے پے نے ادھر ویکھیا تے نبی پاک دی پھپھو جان سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا رہیاں نے جلدی نال تے آقا فرماندے نے زبیر جا اپنی والدہ نو جا کے روکنا اے تیری ماں دی پئی ہے اللہ اکبر ایسا نہ ہے ویر دی میت نو ویکھے تے تیری ماں نو غصی تاری ہو جائے تے تیری ماں بے صبری ہو جائے اللہ اکبر حضرت زبیر دوڑ کے گئے امی جی ادھر نہیں جانا سیدہ صفیہ نے زور نال تکا ماریا اپنے بیٹے نو کی مسئلہ ہے تینو میں اپنے بھرا دی میت نو ویکھنا ہے تے حضرت زبیر فرماندے نے امی میں نہیں روکدا اللہ دے نبی روک دے پے نے تے سیدہ صفیہ کہن لگیاں جا نبی پاک نو کہے میں تہاڈی پھپھو نہیں میں تہاڈی مرید بھی ہاں میں تہاڈی پھپھو ہی نہیں میں تہاڈی امتی بھی ہاں اگر تے حکم دیندے ہو سونیا تے میں واپس لوٹ جانی ہاں جے اگر تسی اس گل تو ڈردی ہو کہ میں بے صبری ہو جاواں گی میں شیر دی بہن ہاں میں شیر دی بہن ہاں میں گھبران والی نہیں میں پرا دی میت ویکھنا چاہنی ہاں سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا گئیاں قریب اللہ اکبر ویکھیا اپنے پرا دے لاشے نو تے سیدہ صفیہ نے 2 کپڑے دیتے پھر میں میرے پرا نو انہاں
وچ جناب کفن دے دیتا جائے. اللہ اکبر. احد دے میدان دے اندر جڑے لوگ شہید کر دیتے گئے نے اللہ اکبر انہاں دے اندر حضرات محترم حضرت مصعب بن عمیر رضی اللہ عنہ بھی شہید ہو گئے. کون مصعب بن عمیر؟ جڑا کپڑا ایک واری پاندا سی دوبارہ اپنے بدن تے پایا نہیں سی کردا, جڑی خوشبو لاندا سی مکے چ کسے کولوں ملی ہی نہیں سی کردی. اج اللہ دے دین واسطے قربان ہو گیا تے مصعب بن عمیر واسطے میت دی کفن پوان واسطے کپڑا ہی میسر کوئی نہیں ہے. تلک الایام نداولها بین الناس. میرے پیغمبر نو دسیا کہ اللہ دے نبی دو کپڑے نے, اسی کپڑا اللہ اکبر ایک حضرت مصعب بن عمیر تے پا دینے ہاں. فرمایا پا چھڈو تے کپڑا ایڈا چھوٹا ہے سار والے پاسے پاندے نے پیر ننگے ہو جاندے نے, پیر والے پاسے کر دینے سار ننگا ہو جاندا ہے. حضور نے آکھیا سار والے پاسے پا دیو تے پیراں والے پاسے کہا پا دیو, پیراں والے پاسے اللہ اکبر سبزہ پا چھڈو تے دفن کر چھڈو احد دے اندر. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انہاں احد دے شہیداں نال ایڈا پیار سی. مسلم شریف دی روایت ہے میرے پیغمبر فرمایا کرتے سن ہائے کاش میں میدان احد شہید ہون والیاں دے نال ہی شہید کر دیتا جاندا, میں بھی اللہ دی بارگاہ وچ پیش ہو جاندا شہید ہو کے. حضرات محترم نبی پاک علیہ السلام دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ شہید کر دیتا گیا, دفن کر دیتا گیا. وقت گزردا گیا حضرات محترم کوئی جناب 50 سال دے بعد 50-55 سال دے بعد انہاں قبراں تے پانی پہن لگ گیا. تے صحابہ کرام نے مشورہ کیتا انج کرنے ہاں انہاں میتاں نوں ایتھوں کڈ کے نیویں جگہ تے دفن سن, انہاں میتاں نوں ایتھے کڈ کے تھوڑی اونچی جگہ تے دفن کر دئیے. صحابہ کہندے نے جدوں میتاں کڈیاں گئیاں تے انج تازہ سن بھی خون ہونے ٹپکدا پیا. اوے لاشاں تے کی گلنے سن, جسم تے کی گلنے سن, صحابہ دے کفن بھی میلے نہیں سی ہوئے. محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. نبی پاک علیہ السلام دے یار 55 سال دے بعد 55 سالان دے بعد حضرت امیر معاویہ رضی اللہ دے دور اندر انہاں میتاں نوں کڈیا گیا. صحابہ کہندے نے زخماں تے صحابہ دے ہاتھ سن, ہاتھ چکدے سی وچوں خون نکلن لگ پیندا سی. شہید نو اللہ تعالیٰ نے مقام و مرتبہ دیتا ہے. اللہ تعالیٰ تے فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. میرے پیغمبر دے صحابہ ایسے عظیم لوگ نے قرآن بھی گواہیاں دتیاں, قرآن بھی گواہیاں دتیاں انہاں وفاداراں دیاں, قرآن بھی گواہیاں دتیاں انہاں وفاداراں دیاں. شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں, قرآن بھی گواہیاں دتیاں انہاں وفاداراں دیاں. شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں. صحابہ بے مثال سارے نبی دے نال نال سارے, نبی دے نال نال سارے, نبی دے نال نال سارے. روزے وچ ویکھ ذرا مزاراں پہریداراں دیاں. شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں. تو کلمہ تے قرآن ویکھی کدیں کر کے دھیان ویکھی, کدیں کر کے دھیان ویکھی. اے سب قربانیاں ہیں ان شاہ سواراں دیاں. شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں, نبی دے یاراں دیاں. صحابہ ہر جگہ تے چھا گئے علم اسلام دال را گئے, علم اسلام دال را گئے, علم اسلام دال را گئے. کافراں نو بھلیاں نہیں او مارا تلواراں دیاں. شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں. تو بن صدیق مرد نوکر
سونے عثمان ہے درد نوکر سونے عثمان ہے درد نوکر بہوں اونچیاں بلندیاں ہیں بہوں اونچیاں بلندیاں ہیں اے دین دے میناراں دیاں شان بہوں اونچیاں ہیں نبی دے یاراں دیاں شان بہوں اونچیاں ہیں نبی دے یاراں دیاں فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ نبی پاک علیہ السلام دے صحابہ ساری عظمت شان والے سید الشہداء سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ سانو صحابہ دی سیرت عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب